یا الہی تم ہمیں عامل قرآن کر دے، پھر نئے سر سے مسلمان کو مسلمان کر دے۔ وہ پیغمبر جسے سرتاج رسول کہتے ہیں، الہی ان کی امت کو تو تابع فرمان کر دے۔ سبحانک لا علم لنا الا ما علمتنا انک انت العلیم الحکیم۔ رب اشرح لی صدری ویسر لی امری واحلل عقدۃ من لسانی یفقہوا قولی۔ رب زدنی علما رب زدنی علما رب زدنی علما وفہما۔ قابل عزت احترام واجب الالزام بزرگان دین، شرفاء ملت، نوجوانان اسلام، اج دا 8واں جمعہ المبارک آقا انعامدار صلی اللہ علیہ وسلم دی مدحت اور آپ دی سیرت طیبہ تے خطبہ دین دی جسارت کر رہا۔ دعا فرماؤ اللہ تبارک و تعالی شرح صدر نال بیان کرن دی، سمجھان دی، آپ نو سمجھن دی، سانو ساریاں نو اودے تے عمل کرن دی توفیق عطا فرمائے۔ اللہ کا لاکھ لاکھ شکر اور احسان ہے کہ اللہ تبارک و تعالی نے سانو مسلمان بنایا۔ ہندو، سکھ، فارسی، یہودی، عیسائی نہیں بنایا۔ مسلمان بنان دے نال اللہ دا لاکھ لاکھ کروڑا شکر ہے کہ اللہ تبارک و تعالی نے اپنے پیارے محبوب دا امتی بنایا۔ پیغمبر بھی دعاواں کرتے گئے، مولا اس پیغمبر دا امتی بنا دے، اللہ نے قبول نہیں فرمایا۔ سانو اللہ تبارک و تعالی نے بن منگیا اپنے پیارے محبوب دا امتی بنا دیتا ہے، اور امت بھی ایسی بنایا، کل امتاں دی سردار بنایا، اشرف المخلوقات بنایا، کامل الوجود بنایا۔ اور اللہ تبارک و تعالی دا لاکھ لاکھ شکر ہے کہ اذان تو بعد اپنے گھر وچ آن دی توفیق عطا فرمائی۔ وما توفیقی الا باللہ۔ اذان سارے نے سنی، کدے کان وچ اذان نہیں پئی، لیکن جنوں توفیق ملی او دے قدم اللہ دے گھر والے اٹھ پے۔ انہیں یہ ہوئی بہتر سمجھیا جیڑا وقت اللہ دے گھر وچ گزرے گا وہی بہتر ہو جائے گا، یہ حساب کتاب ہی نہیں۔ اللہ تبارک و تعالی اینا اجر عطا فرمائے۔ اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم اللہ تبارک و تعالی نے 3 صاحبزادے 4 صاحبزادیاں عطا فرمائیں۔ اولاد دین دا ڈپو میرے مولا کو ہے، جنوں چاہے بچے دے وے، جنوں چاہے بچیاں دے وے، جنوں چاہے رڑے ملے دے وے، جنوں چاہے کچھ بھی نہ دے، جنوں چاہے دے کے واپس لے لے، میرے مولا دی مرضی۔ اللہ تبارک و تعالی نے اپنے محبوب نو 4 صاحبزادیاں بڑیاں عطا فرمائیاں، بڑیاں طویل عمرہ گزریاں، لیکن صاحبزادے بچپن دے اندر ہی اللہ نو پیارے ہو گئے۔ اللہ تعالیٰ فرماتے ہیں میں قادر ساڑھے عام آدمیاں دے ذہن دے اندر اسی کہہ دینے ہیں بھائیاں باجنا جوڑیاں تے پتراں باجنا نہ۔ ایک مقولہ مشہور ہے
کہ پتاں دے نال نام مشہور ہوندے نے، لیکن اللہ تبارک و تعالی ادا محتاج نہیں، وہ بغیر پتاں دے بھی نام مشہور کرتے ہوئے وہ مرضی بھائیاں دا کنڈا بھاریاں ہوندیاں نے میں مندا، لیکن بغیر کنڈا بھاریاں دے بھی اللہ کامیابی دے وی اودی مرضی۔ حضور صلی اللہ علیہ وسلم دا بھائی کوئی نہیں، آپ دے بیٹے بڑے نہیں، رب نے اتنا جلیل القدر پیغمبر بنایا، پیغمبرہ کا سردار بنا دیتا، نام بھی روشن، ازل تو لے کے ابد تک۔ آدم علیہ السلام اللہ کو پیارے ہونے لگے، شیس علیہ السلام کو بلایا، بیٹا شیس، جی ابا جی، بیٹا جدوں تیری دعا قبول نہ ہوئے ادوں حضرت محمد رسول اللہ صلی اللہ علیہ وسلم دا نامی اسم گرامی لے لیا کرنا، اللہ تیری دعا قبول فرمائے۔ ابا جان یہ میں سنیا نہیں، یہ کون شخصیت ہے؟ آدم علیہ السلام نے بیٹے نو فرمایا، بیٹا میں جدو جنت وچ رہندا سی، جنت دے میوے کھاندا سی، جنت دیاں نہراں دے پانی پیندا سی، میں درخت دا کوئی پتا ایسا نہیں سی دیکھیا جدے اتے لا الہ الا اللہ محمد رسول اللہ نہ لکھیا۔ ہر فرشتے دی سینے تے لکھیا ہویا لا الہ الا اللہ محمد رسول اللہ، ہر حور دی پیشانی تے لکھیا ہویا لا الہ الا اللہ محمد رسول اللہ، عرش دے چاروں پایاں تے لکھیا ہویا میں دیکھیا۔ رب نے فرمایا سی جتھوں مرضی کھا، لا تقربا ہذہ الشجرہ، اے درخت کے قریب نہ جائیں، فتکونا من الظالمین۔ آدم علیہ السلام فرماؤندے میں شیطان دے ورگلاؤن تو، شیطان ساڈا دشمن ہے دوست نہیں، اسی دونوں بنایا ڈیئر فرینڈ، لیکن وہ ساڈا دشمن ہے، او دے ورگلاؤن تے اللہ نے جنت چوں زمین تے بھیج دیتا، 350 سال آدم علیہ السلام روندے رہے، ساری مخلوق مل کے روے، انہاں رونا نہیں ہو سکتا۔ ربنا ظلمنا انفسنا وان لم تغفر لنا وترحمنا لنكونن من الخاسرين۔ میرا بیٹا میں رو رو کے اللہ کو معافیاں منگدا رہیا، میں اینی جرت بھی نہیں کیتی میں آسمان والے نگاہ بلند کر کے میں دیکھ لواں 350 سال تو بعد جدو اللہ نو منظور ہویا آسمان والے میں نگاہ بلند کیتیاں نے، عرشاں والیا ہن میں رو رو کے تھک گیا وا، اے اللہ میریاں معافیاں قبول فرما لے، اے اللہ میری توبہ قبول فرما لے، اے اللہ میں اپنی جان تے ظلم کر بیٹھا وا، میں جدوں آسمان والے نگاہ بلند کر کے دیکھیے نا، آسمان تے لکھیا ہویا سی لا گل آ گئی ہے نا، اللہ ایک جنت دے درختاں دے پتیاں تے بھی لکھیا ہویا میں ویکھیا، اے ہوراں دی پیشانیاں تے بھی لکھیا ہویا ویکھیا، اے غلمان دے سینیاں تے بھی لکھیا ہویا ویکھیا، یا اللہ
قبول ہو جاندی ہے. کوئی کہے میں بڑیاں دعاواں منگیاں نے اور تیری میری دعا قبول نہیں ہوئی. مولوی جی تسی کہندے دعاواں قبول ہو جاندیاں نے. اللہ دے محبوب نے فرمایا مومن دی دعا کوئی رد نہیں ہوندی. اگر وہ دے حق وچ بہتر ہوندی او فوراً قبول کر لئی جاندی ہے. بندہ کہندا ہے اج میں ہور بھی کچھ منگ لیندا مینوں مل جاندا. اگر وہ دے حق وچ تھوڑی جی بہتر نہیں ہوندی لیٹ بہتر ہوندی ہے او 6 مہینے سال تو بعد قبول ہو جاندی ہے. کسی بھی 10 سال تو بعد قبول ہو جاندی ہے. اور اگر وہ دے حق وچ زندگی دی اندر بہتر نہیں ہوندی اللہ تبارک و تعالی دے محبوب نے فرمایا وہ آخرت دے اندر ذخیرہ کر دیتی جاندی. آخرت دے اندر ذخیرہ جب اللہ دے دربار جائے گا نا وہ سب کچھ دے دیتا جائے گا. اولاد اگر وہ دے حق وچ بہتر ہے فوراً اولاد ہو جائے گی. فوراً نہیں بہتر 6 مہینے سال ٹھہر کے اولاد ہو جائے گی. 5 سال 10 سال ٹھہر کے بہتر ہے ادو ہو جائے. یہ اللہ تبارک و تعالیٰ نے پتا ہے قبول دعا کدوں کرنی. لیکن ساڈا کام ہے منگنا. ساڈا کام ہے منگتے رہنا. قبول کرے یا نہ کرے. اوے مانی دا کم پانی دینا تے بھر بھر مشکا پاوے. مالک دا کم پھل کل لانا لاوے یا نہ لاوے. اللہ تبارک و تعالیٰ نے 4 صاحبزادیاں اپنے پیارے محبوب نو عطا فرمائیاں. 3 صاحبزادے عطا فرمائے. بڑے قاسم اللہ تبارک و تعالیٰ نو پیارے ہو گئے. لوگ کہنے لگے آقا دا حضرت محمد دا نام ہی کسی نہیں لینا. اللہ نے حضرت عبداللہ دے دیا. تھوڑی دیر تو بعد اللہ نے وہ بھی پیارے ہو. مشرکین خوشیاں مناتے کیونکہ حضور اکرم صلی اللہ علیہ وسلم نے پہلے صادق تے امین کہتے سے. جدو آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا یا ایھا الناس اعبدوا ربکم الذی خلقکم والذین من قبلکم لعلکم تتقون. آپ نے فرمایا قولوا لا الہ الا اللہ. او لوگوں اللہ دے سوا کوئی معبود نہیں. اے باقی لات نو من دیو اے مناتے سامنے جمینے نے آ چکا دیو. ہاتھ بنی کھڑے ہو بابا لات او بابا منات ساڑی تیرے اگے تیری خدا دے اگے. ساڑی سندا نہیں تیری موڑدا نہیں. جدا آج کل دا مشرک کہندا ہے درباراں مزاراں تے جا کے لو جی اللہ دے پیارے نے ساڈے رب سندا نہیں انہاں دے موڑدا نہیں. رب فرماندے آ نحنو اقرب الیہ من حبل الورید. مومن میں تیری شاہ رگ تو بھی زیادہ قریب ہاں. میں تیری سندا ہاں. اگے میری مرضی مننا یا نہ مننا. تو منتا ہے اللہ تعالیٰ دی رب تیری مننے. اسی اللہ دے کی نہیں مننے. جھوٹ ساڈی زبان تے گلا ساڈی زبان تے شکوا ساڈی زبان تے گالی ساڈی زبان تے. اسی اللہ دے کدوں منتے. اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم دے دشمن بن گئے. دشمن بن گئے. لیکن دشمن جڑا ہے وہ دے اگر اولاد فوت ہو جاوے بندے کو کچھ نہیں ہو گیا.
دشمن مرے تو خوشی نہ کریے، سجنا بھی مر جا۔ لیکن وہ مشرک مکے دے ایویں سخت غالی آقا انعامدار صلی اللہ علیہ وسلم حضرت عبداللہ گود دے اندر اللہ نو پیارے ہو گئے۔ آقا انعامدار دی اکھاں دے وچوں آنسو آ رہے نے، ٹپک رہے نے۔ قاسم اللہ نو پیارے ہو گئے، عبداللہ بھی اللہ نو پیارے ہو گئے۔ عاص بن وائل اپنے ساتھیاں نو کہندا ہے بوتیرا محمد صلی اللہ علیہ وسلم، آج لوگوں محمد صلی اللہ علیہ وسلم پھر بھی اولاد ہو گئے، جڑ کٹیا ہو گیا، یہ ہم نام نہیں لینا۔ آج پر آس بن وائل کہندا اور چھڈو جی جدوں مر جائے گا تو نام کسی نے لینا ہی نہیں۔ کوئی کہتا ہے ساڈے بزرگاں دیاں بددعاواں لے گئی، اللہ دے پیارے پیغمبر آنسو بہا رہے ہیں، ادھر کنا دے اندر گلاں پیندیاں نے، دل دکھیا غم زدہ۔ اللہ تبارک و تعالی نے فرمایا جبریل جی مولا جلیل اے صورت لے کے جا۔ صحابہ عرض کرتے نے آقا انعامدار صلی اللہ علیہ وسلم ساڈے کول بیٹھے ہوئے نے، صحابہ دا چمگھٹا لگا ہوا ہے۔ کیسا سما ہوئے گا جب حسن تھا ان کا وہ جلوہ نما انوار کا عالم کیا ہوگا، ہر کوئی فدا ہے وہ بن دیکھے دیدار کا عالم کیا ہوگا۔ آقا انعامدار صلی اللہ علیہ وسلم نو اسی ویکھیا، آپ تے غنودگی آ گئی، وحی دے آثار نظر آ رہے نے، غنودگی آ رہی، جگو مٹی ہو گئے، سر مبارک جھک گیا ہے۔ تھوڑی دیر تو بعد اسی ویکھیا آقا انعامدار مسکرا رہے نے، تالا تالا بیٹا فوت ہویا ہے، آقا مسکرا پے نے۔ دوستا صحابہ نے عرض کیتا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم آپ دا مسکرانا کیسا ہے؟ جبریل امین آقا نے فرمایا جبریل میرے کول آیا ہے، اے صورت لے کے آیا ہے، انا آتینا کل کوثر، سونیا میں تینوں کوثر عطا فرمائی ہے، خیر کثیر عطا فرمائی ہے۔ بحر محیط والا 36 معنی لکھدا ہے خیر کثیر، کوثر دے معنی خیر کثیر، اور یہ تو کہ علماء گئے نے ادا کوئی پھر بھی معنی سمجھ نہیں سکیا۔ علماء کرام نے لکھیا، مفسرین اعظام نے لکھیا خیر کثیر دا معنی ہے اللہ تبارک و تعالی نے دونوں جہاناں دیاں رحمتاں تے برکتاں عطا فرما دیتیاں۔ کوئی کسی نے دعا دیندا نا جا اللہ تینوں دارین دیاں سعادتاں نصیب فرمائے، دارین کہندے دنیا تے آخرت دیاں نیک بختیاں، جا دونوں جہاناں وچ رب تینوں کامیاب کرے۔ دعا اللہ تبارک و تعالی فرماندے نے سونیا دونوں جہاناں دیاں رحمتاں تے برکتاں میں تانوں دے دتیاں نے، نعمتاں دے دتیاں نے، دنیا تے آخرت دیاں نعمتاں دے دتیاں نے۔ دنیا دیاں نعمتاں کیڑیاں؟ آقا انعامدار صلی اللہ علیہ وسلم دی اس حدیث مبارکہ نوں تشریح کردے علماء کرام نے لکھیا ہے آقا انعامدار صلی اللہ علیہ وسلم دا روح 1 مہینے دی مسافت تے طاری کر دیتا۔ روح اینا آقا انعامدار صلی اللہ علیہ وسلم تلوار لٹکی ہوئی ہے، درخت کے تھلے آرام فرمانا ہے، یہودی آیا
یہودی نے تلوار لا لی، نیام سے کھچ لی، آقا نامدار نے اٹھا دیتا. اے محمد دس میرے ہاتھ تو تینوں کون بچائے گا؟ اللہ دے محبوب نے فرمایا اللہ دا نام لینا سی، یہودی کمبن لگ پیا، کمبن لگ پیا، تلوار گر گئی. آقا نامدار نے فرمایا تلوار اٹھا کے یہودیا دس میرے ہاتھ تینوں کون بچائے گا؟ ہاتھ بن کے کھڑا ہو گیا. سونے جس رب نے مینوں تینوں بچایا ہے اور رب مینوں بھی بچائے گا. رب نے روک دیتا سی، روک. ابو جہل، عتبہ، شیبہ یہ سارے لعین بیٹھے ہوئے مشورہ کر رہے ہیں، یار اسی یہ رستہ روکیا، یہ یاراں ستایا، یہ یاراں تڑپایا، یہ جادوگر کیا، کاہن کیا، کنڈے بچھائے، اوجڑیاں سٹیاں، یہ نام لین والے ودے جا رہے ہیں. رکاوٹاں بڑیاں پائیاں. کی کرنا چاہیے؟ کسی نے کچھ کیا، کسی نے کچھ کیا. شیطان لعین لعنتی بھی ایک آدمی کی شکل چ آ گیا. انہیں کیا تسی ادا کرو سارے مل کے انہوں قتل کر دو، نہ رہے بانس نہ بجے بانسری. ہن ایک دوجے نو کہندے ابو لہب کیا تو جا کہ نہیں میرے اندر طاقت نہیں، ابو جہلا تو جا نہیں نہیں میرے اندر طاقت نہیں. یعنی اینا روب میرے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم دا. سارے جواب دے گئے. ایک عمر بن خطاب رضی اللہ تعالیٰ عنہ کھڑے ہو گئے کہ اب میں شام تو پہلے سر لے کے آؤں. اے نہیں سی پتا سر دے کے آؤں، اے نہیں سی پتا سر دے کے آؤں گا. عرض کرنا میرا سی مقصود اللہ تعالیٰ نے روب دیتا دنیا دے اندر. اللہ تبارک و تعالیٰ نے نبوت دا علم دے دیتا، شریعت دا علم دے دیتا، طریقت دا علم دے دیتا، اخلاق دا علم دے دیتا. آقا نامدار جیسا کسی دا اخلاق کوئی نہیں، آقا نامدار جیسا کسی دا کردار کوئی نہیں، آقا نامدار جیسا کسی دی گفتار کوئی نہیں، آقا نامدار جیسی کسی دی رفتار کوئی نہیں. جڑے آقا نو اللہ رب العزت نے صحابہ دیتے ایسی کسی نو جماعت نہیں ملی. ایسے صحابہ جڑے آقا نامدار صلی اللہ علیہ وسلم دیکھ دے رہتے سن، آقا دی من دے سگے ساڑھے واقع نہیں. تیرے میرے محبوب پیغمبر خطبہ دے رہے ہیں، آپ نے فرمایا رک جاؤ، کسی گل تو رک جاؤ، بے حیائی تو رک جاؤ، اور یعنی فاشی تو رک جاؤ، جھوٹ تو رک جاؤ. صحابی دروازے دے اندر ایک قدم اندر ایک قدم باہر کرنا بھی آواز آئی رک جاؤ. صحابی نے جرت نہیں کی تھی کہ پچھلا قدم چک کے اندر کر لے. آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے دیکھیا صحابی کھڑا ہویا ہے. آپ نے فرمایا او میرا صحابی کیوں کھڑا ہے، اندر کیوں نہیں آندا؟ عرض کردا ہے سنیا تہاڈی آواز میری کنا وچ پئی ہے رک جاؤ. آپ نے فرمایا میں تا تینوں نہیں کیا، میں تو ویسے کر کی تھی. صحابی دا یقین سی اگر قدم چک کے اندر رکھ دیتا کہتے ایمان تو خالی نہ ہو جاؤ، ایمان تو فارغ نہ ہو جاؤ. رب نے جماعت اہلی دے دیتی دنیا دے. پھر اللہ تبارک و تعالیٰ نے دنیا تے نیک نامی دے دیتی. اذا جاء نصر اللہ والفتح ورأيت الناس يدخلون في دين الله أفواجا. سونیا اے تیرے راستے روکن والے تینوں کٹن والے جدو آقا نامدار صلی اللہ علیہ وسلم اللہ دے گھر چھوڑ کے مدینے ہجرت کر کے جا رہے ہیں، آپ نے غلافی کا
میں اللہ دے دین دی خاطر تینوں چھڑ کے جا رہا ہوں لے او سجنا حوالے رب دے سج دھج کے آیا ہے اور میرا نبی گج وج کے آیا ہے اور تیرا رستہ روکیا نہیں جا سکتا اور روکیا نہیں جا سکتا جداں چن چڑھیا ہویا انہوں روکیا نہیں جا سکتا میرے نبی دا نبوت والا چن بھی چڑھ پہ آئے اے آفتاب نبوت طلوع ہو گیا ہے اے ہن کے پڑھن واسطے آیا ہے جیڑا بھی رستے دے اندر آئے گا مٹ جائے گا ایک صحابی نے رد کر دیتا ہے نعرہ لگا دیتا الیوم یوم الملحمہ اج دن بدلے دا دن گن گن کے بدلے لے جان گے بلال کولیاں تے لٹایا جاندا سی گن گن کے بدلے لے جان گے ابو سفیان کمبدا ہویا نبی پاک صلی اللہ علیہ وسلم کو آیا یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم اے لفظ سن رہے ہیں اور میں نہیں اللہ تبارک و تعالیٰ نے میرے سر تے رحمت دا تاج رکھے آئے وما ارسلناک الا رحمت للعالمین آج کا تک ہوندہ حکمران چیخیں نکلوا دوں گا یہ کر دوں گا وہ کر دوں گا سن دے دیکھتے رہتے ہو آقا انعامدار نے یہ نہیں کیا سلام اس پر کہ جس نے بے قصوں کی دستگیری کی سلام اس پر کہ جس نے مکہ والے جو کہندے نے شاعر کہندے ہیں تو چنگا تے تیرا ماں پیو چنگا تے چنگا کل گھرانہ اے تو عادل تیرا ماں ساڑھے حق دے اندر چنگی گل کرے گا اسی آس و امید لائے بیٹھے ہیں آقا انعامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا او مکہ والے ہو میں تواڈے نال جو ہوئی سلوک کرنا وا جیڑا یوسف علیہ السلام نے اپنے بھراواں نال کیتا سی یوسف علیہ السلام بادشاہ 11 بھائی سر جھکائے کھڑے نے پتہ نہیں کی فیصلہ ہونا ہے اے نیب کی فیصلہ کر دی احتساب عدالت کی فیصلہ کر دی یوسف علیہ السلام نے فرمایا اللہ دا قرآن فرماندا ہے لا تسریب علیکم اليوم آج دن تو
تواڈے کول کوئی پوچھ گچھ نہیں ہے. انتم الطلقاء، آقا نامدار نے فرمایا تانوں معاف کر دیتے. یہ دنیا تے اللہ تعالیٰ نے بادشاہی دیتی. انا اعطیناک دنیا دی نعمت. اور آج دنیا دا کوئی کونا ایسا نہیں جتھے اللہ دے پیارے محبوب دا کلمہ کو تانوں نہ ملے. کوئی دنیا دا کونا، پہاڑاں دے اندر، جنگلاں دے اندر، منگلاں دے اندر، شہراں دے اندر، دریاواں دے اندر، سمندراں دے اندر، ہر جگہ تے اللہ دے پیارے محبوب دے شہر چ سونے یہ کہتے ہیں مٹ جائے گا. یہ مٹن واسطے نہیں آیا، ایک قیامت دی صبح تکر یہ چمکن واسطے آیا. ایتھے نہیں چمکے گا، اوتھے بھی مقام محمود تے ایدی سفارش میں اللہ قبول کرا. اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. سونیا میں دنیا دیا نعمتاں تینوں دے دتیاں نے. اللہ آخر دی نعمت کیڑی ہے؟ فرمایا اِنَّا آتَيْنَاكَ الْكَوْثَرَ. اے اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم کوثر دا معنی دسو نا. آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا اللہ تبارک و تعالیٰ نے مینوں کوثر عطا فرمائی، حوض عطا فرمایا. کل قیامت والے دن میں اس حوض تے ہوواں گا. او دا پانی شہد نالوں میٹھا، او دا پانی دودھ نالوں سفید. اس حوض دے پیالے آب خورے ستارے نالوں زیادہ. سعودی عرب جانا ہویا، جڑے گئے نے دیکھی آئے، اتھے آب زمزم دے کولر پرے پے نے. ایک پاسے گلاس پے نے جڑے یوز نہیں ہوئے، دوجے پاسے جگہ بنی ہوئی ہے پانی پیو، دوجے پاسے رکھو. ایسا کہتے ہیں دوبارہ وہ پانی نہیں پینا. یہ تو اسی ہے کہ گلاس جدو ٹوٹے ہی نہ پی جانا دیکھی جائے گا. اس حوض میں آب خورے پیالے، برتن، گلاس، جو بھی سمجھ لو، آسمان کے ستارے نہ روزے. آقا نے فرمایا میرے یارو اصحاب ہوتے ہوں گے، ابو بکر و عمر، یہ میرے دو وزیر ہیں. میں پر کے انہاں نوں دیاں گا، یہ اگے میری امت نوں پلاؤندے جان. کنے خوش قسمت ہوں گے جڑے انہاں دے دستے مبارک تو پانی پین گے. حوض کوثر دا پانی اللہ سانو نصیب فرما دے. دوستو، اطاعت خدا، اطاعت مصطفیٰ کریا کرو. اللہ دا حکم، اللہ دے پیارے محبوب دے مبارک نورانی طریقیاں تے منیا کرو، انشاءاللہ پانی ملے گا. صرف 2 گروہ ایسے ہوں گے جنہاں نوں وہ پانی نصیب نہیں ہونا. 2 گروہ. ایک گروہ مبتدعین بدعتیاں دا، مشرکاں دا، جنہاں نے بدعتاں کی اپنے کولوں ٹکوسے لائے، دین دے اندر پچراں لائیاں، دین نوں بڑھا دیتا. انہاں نوں پانی نصیب نہیں ہونا. دوسرے صحابہ دے دشمن، انہاں نوں پانی نصیب نہیں ہونا. انہاں تو ہن بھی نصیب اتھے روزہ رسول نصیب نہیں ہوتا. کتھے روزے تے آتے ہیں؟ آقا نامدار دے روزے اطہر دے اندر ابو بکر و عمر آرام فرما رہے ہیں. آقا نامدار دا روضہ مبارک جنت دا ٹکڑا ہے، بلکہ جنت تو بھی بد، جتھے اللہ دے پیارے محبوب صلی اللہ علیہ وسلم آرام فرما رہے ہیں. آپ دے کفن مبارک دے نال جیڑی مٹی دے ذرات نے، انہاں دا میرا عقیدہ ساڈے اہل سنت و جماعت علماء دیوبند دا عقیدہ ہے، او دی عظمت عرش الہی نالوں زیادہ. کائنات بنائی اللہ دے پیارے محبوب دی خاطر. لولا کلمہ خلقت الافلاق. سونیا میں تینوں نہ بنانا ہوندا میں کائنات بناوندا ہی نہ.
آقا نامدار صلی اللہ علیہ وسلم جس جگہ تے آرام فرمانے آقا نے فرمایا 70,000 نورانی فرشتے صبح دے ٹائم آ کے صلاۃ و سلام پڑھتے ہیں، صبح دے ٹائم آتے ہیں، اثر تکر پڑھتے رہتے ہیں، اثر دے ٹائم دوسری جماعت آ جاندی ہے، 70,000 فرشتے پھر آ جاندے نے اور وہ صبح تکر صلاۃ و سلام پڑھتے رہتے ہیں۔ اور میں نے یہ دسو 70,000 نورانی فرشتے صلاۃ و سلام پڑھ آقا نامدار دے روضے تے صدیق و عمر تک ڈبکیاں لے رہے ہیں، یہ خیال رحمتاں دے اندر نات ہو رہے ہیں۔ پھر آقا نے فرمایا جیڑا فرشتہ ایک باری آ جاتا نا میرے روضے تے قیامت تک دوبارہ وہ باری نہیں۔ سبحان اللہ، یہ خوش قسمت اسی یقین جانو، خوش قسمت جی اللہ تبارک و تعالیٰ بار بار بلا رہے ہیں، بار بار مقدر مارے جاندے ایک بار فرشتے روضے تے جو بختانو محبوبہ دے دیدار کرائے جان دے۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم نے فرمایا میں حوض کوثر تے بیٹھا ہوں گا، ایک جماعت چہرے چمکدے ہون گی آ رہی ہوئے گی، انہاں دے ہاتھ بھی چمکن گے۔ آقا نے فرمایا جڑا آدمی نماز پڑھدا ہے، وضو کردا ہے، وضو دا پانی جتھے جتھے پہنچدا ہے او کل قیامت والے دن 14ویں دے چاند دی طرح چمکن۔ سبحان اللہ، میں اپنی امت نو پہچان لواں گا، اے میری امت دے چہرے چمک رہے نے، میری امت دے ہاتھ پیر چمک رہے نے، میں پہچان لواں گا۔ وہ جماعت آ رہی ہوئے گی، فرشتے رستے دے اندر پردہ کر دیں گے، دیوار حائل کر دیں گے۔ حاجیاں جدوں ریاض الجنہ عورتاں واسطے کھلدا ہے، رستے دے اندر دیوار کر دیتی جاندی، ادھا ہی پردہ کر دیتا جاندہ، شیخ ادھا ہی ہے پردہ کر دیتا جاندہ ہے۔ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرماؤندے نے میرے تے انہاں دے درمیان پردہ حائل کر دیتا جائے گا۔ آقا نامدار صلی اللہ علیہ وسلم، ابو داؤد، مسلم، بخاری شریف دی حدیث موجود ہے، دیکھ لیں۔ آقا فرمان گے او صحابی او صحابی او فرشتیوں، اے میرے منن والے آ رہے نے، انہاں دے چہرے چمک رہے نے۔ فرشتے عرض کریں گے انکا لا تہدی انکا لا تدری ما احدثو بعدک، سونیا و توہا دے مکھڑے والیا و لیل دیا ظلفاں والیا، تسی نہیں جان دے توڑے جان تو بعد انہاں نے کیڑیاں کیڑیاں بدتاں جاری کر دیتیاں، دین دے اندر ڈھکوسلے ڈال لے، دین نبی دا وچ بازارا روے تے کرلاوے، کتھے گیا او عمر بہادر جڑا
سینے لاوے اج تو تلاش کرنا ہے مینوں خالص دودھ مل جاوے تلاش کرنا ہے خالص گھی مل جاوے اج تلاش کرنا ہے مینوں خالص پانی مل جاوے خالص پانی بھی نہیں ملتا کدی یہ بھی سوچیا کر مینوں خالص دین مل جاوے جس خالص دین دی خاطر آقا انعامدار نے مکے دیاں وادیاں نو چھڑیا مکے دیاں وادیاں نو چھڑ کے مدینہ آباد کیتا ہے دندان مبارک شہید کرائے بیٹیاں نو طلاقاں ہو گئیاں چہرے مبارک دے تھکیا گیا اج اس دین دے اندر کوئی نہ تو پھتو اٹھے کوئی کام کر دے وے زیادہ کر دے وے تمیز کرنا اے دین نے کم ہونا ہے قبر دے اندر حساب کتاب ہونا ہے سوال ہونا ہے ماں دین ہوگا تیرا دین کیڑا ہے سچے دین تے اللہ سے چلن والا بناوے اللہ اکبر کبیرہ اللہ دے پیارے پیغمبر صلی اللہ علیہ وسلم فرشتے کہیں کہ انکا لا تدری ما احدثو بعدک اے اللہ دے پیارے پیغمبر تیرے جہاں تو بعد انہاں نے کیڑیاں بدعتاں جاری کر دتیاں کیڑیاں بدعتاں جاری کر دتیاں اللہ دے پیارے پیغمبر فرماندے نے سوکن دوری ہو جائے وہ جماعت بھی حوض کوثر سے نہیں آ سکے گی دوسری رافضیاں دی جماعت بھی نہیں آ سکے گی ایتھے تا صدیق و اکبر بیٹھے نہیں دنیا تے نہیں آندے ایتھے روزے تے کیوں نہیں آندے صدیق و اکبر اے سونیا تیرے کو دشمن ستے پہ رہے اور دشمن واسطے اسی بیٹھک نہیں کھول دے گھر نہیں واڑ دے سکا چاچا ہوئے سکا چاچے دا پوت ہوئے باپ چاچا لڑ پہ رہے ہے خون اس چاچے دے پوتروں نے بیٹھ کے دن در باقی بازار جو لنگن نہیں دیتے لنگ کے دکھا تیرے دتاں توڑ دو اتنا مستقل اللہ دے نبی دا روضہ بھی پاک جڑے کوٹ دے پہنے وہ بھی پاک نے وہ بھی پاک نے اللہ نے جماعت ایسی دے دی تھی خدا دی قسمیں قیامت تک کی جماعت ملے گی اللہ تعالیٰ سانو عمل دی توفیق عطا فرمائے خالص دین سچے دین کے چلن والا بنائے اللہ تعالیٰ ساری حاضر فرمائے وما علیہ الا البلاغ